خنجر دے ہیٹھ نیتی زہرا دے لال نے خنجر دے ہیٹھ نیتی حیدر دے لال نے اور کربل دیگر مریت سی کربل دیگر مریت سی مسلح حسین دا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ جیڑا وی جگ تے بن گیا جلا حسین دا اونے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا جیڑا وی جگ تے بن گیا جھلا حسین دا اونے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا اونے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا اور لکا یزیدیاں کافی دوستو حال کا یزیدیاں لی کافی دوستو لکھا یزیدیاں لی کافی دوستو کہ غازی جیا مجاہد غازی جیا مجاہد کلا حسین دا انہیں کدی نہیں چھوڑنا پلہ حسین دا جیڑا وی جگ تے بن گیا جھلا حسین دا انہیں کدی نہیں چھوڑنا پلہ حسین دا اور آج کل ہم نماز پڑھتے ہیں کبھی پنکھوں کے نیچے کبھی اے سی کے نیچے حضرت امام حسین نے نماز کدھر ادا کی اور خنجر دے ہیٹھ نیتی زہرا دے لال نے ہاں خنجر دے ہیٹھ نیتی زہرا دے لال نے خنجر دے ہیٹھ نیتی حیدر دے لال نے اور کربل دیگر مریت سی کربل دیگر مریت سی مسلح حسین دا اونے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا جیڑا وی جگ تے بن گیا جلا حسین دا اونے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا اور آج کل ہماری دوستی ہوتی ہے کسی کی نمبردار کے ساتھ ہوتی ہے کسی کی چیئرمین کے ساتھ ہوتی ہے تو حضرت امام حسین کے سانگے کن کے ساتھ تھے اور حاکم ذرا تمہیں لے سانگے حسین دے حاکم ذرا تمہیں لے سانگے حسین دے اور کیا کہ محمد دے نال نال ہے اللہ حسین دا اونے کدی
نہیں چھوڑنا پلا حسین دا جیڑا بھی جگ تے بن گیا جلا حسین دا انہیں کدی نہیں چھوڑنا پلا حسین